ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ جدوں یہ آیا کریمہ نازل ہوئی امام الانبیاء تاجدار بطحا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی خدمت اندر عرض کی تھی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سونا اللہ فرماندا ہے اس آیا کریمہ دے اندر درود پڑھو، درود پڑھو، درود پڑھو، درود پڑھو، درود پڑھو۔ اسی درود والے ہاں، اسی درود والے ہاں، ہور برود والے نے، اسی درود والے ہاں۔ صحابہ نے پوچھا یا رسول اللہ درود کیویں پڑھنا ہے؟ میرے تے تیرے لجوالا علیہ الصلوۃ والسلام نے فرمایا قد علمنا کیف نکلم علیک فکیف نصلی علیک، فقال قولوا اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ فرمایا بے شک اللہ تبارک و تعالیٰ نے سکھا دیتا ہے تساں انج کرنا ہے۔ حضور کے میں فرمایا سلام پڑھنا ہے، پھر آپ نے فرمایا کہ تساں انج درود پڑھنا ہے کہ درود ہووے تواڈے تے، پھر انج کہنا ہے حضور اے اللہ نے درود بھیجا محمد تے اور آل محمد تے، جیسا کہ انہیں درود بھیجا ابراہیم علیہ السلام تے اور انہاں دی آل دے اوتے، بے شک وہ خوبیاں والا ہے۔ اس دے نال حضور علیہ الصلوۃ والسلام نے اے بھی فرما دیتا، فرمایا اوے میرے غلامو میرے تے کٹیا ہویا درود نہ پڑھیا جے، جدوں بھی درود پڑھنا ہے میرے تے پورا درود پڑھیا، اٹا درود میرے تے نہیں پڑھنا، میرے تے کٹیا ہویا درود نہیں پڑھنا، میرے تے کٹیا ہویا درود نہیں پڑھنا۔ مجمع وچوں کوئی بھی بندہ اٹھ کے گل کہہ سکدا ہے قاری صاحب کل اوتھے شعر بھی یہ پڑھیا حدیثاں بھی یہ پڑھیاں، نا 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 او میں کوئی رجسٹر والا مولوی نہیں، میں کتاباں والا مولوی ہاں۔ مینوں اللہ دا فضل ہے، اللہ نے حدیث دا علم بھی دیتا ہے، مینوں اللہ دا فضل ہے، اللہ نے قرآن دا بھی علم دیتا ہے۔ میری زندگی ختم ہو سکتی ہے لیکن حضور دے آل دا ذکر ختم نہیں ہو سکتا۔ کوئی بندہ مجمع میں جو کہے قاری صاحب شعر بھی ہو تے حدیثاں بھی ہونا نا کچھ نہ کچھ تے گلاں وچ نویاں ہون گیاں، شعر پاویں ہووے کیونکہ شعر مینوں اسی اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال جس حسین دا ذکر کردے ہیں، میرا حسین کل بھی زندہ باد سی، اج بھی زندہ باد ہے، قیامت تک زندہ باد رہے گا۔ ساڈے کہن نال یا نہ کہن نال فرق نہیں پیندا، میرا حسین او حسین ہے جدی پاکی اللہ دا قرآن بیان کردا ہے۔ یار توجہ کرو میرے وال، جدی پاکی اللہ دا، جدی پاکی اللہ دا، جدی پاکی تسی میں بولے تسی میرے کول بیٹھے انہاں نوں بولن دیو، جدی پاکی اللہ دا قرآن بیان کردا ہے۔ میں تو کہیے میں کہاں تسی پاک ہو، تسی کہو میں پاک ہاں، ہو سکدا ساڈی گل وچ فرق ہوے، پر جنوں اللہ دا قرآن آکھے خالق کائنات نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا۔ حضرات زیوکار کون حسین اللہ دا قرآن پڑھ کے دیکھو، خالق کائنات نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ اگلے مقام جو تے پروردگار عالم نے ارشاد فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔
پروردگار عالم دے قرآن نے ارشاد فرمایا شہید زندہ ہے جڑا اللہ دی راہ دے اندر ماریا جاوے نہ حق قتل کیتا جاوے ظلم و ستم دے نال قتل کیتا جاوے او شہید جڑا میری راہ دے اندر قربان ہو جاوے او شہید زندہ ہے انہوں کوئی بھی مردہ نہ آکھے او دے متعلق کوئی بھی مردہ گمان نہ کرے۔ حضرات عزیز وقار اسی دیکھنا ہے کہ قرآن مجید و فرقان حمید دے اندر شہید دا درجہ کنواں ہے، کنویں نمبر دے اوتے شہید ہے۔ میں اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر عرض کیتا اے الہ العالمین اے حکم الحاکمین اے پاک پروردگار یا اللہ اے دس قرآن پاک دے اندر شہید دا کنواں نمبر ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا جڑا شہید میری راہ دے وچ قتل ہو جاوے جڑا میری راہ دے وچ جان دا نذرانہ دے دے وے ایسا بندہ شہید ہے۔ اس گل دا کتوں پتہ لگا؟ میں کہ یا اللہ قرآن پڑھیا تے پتہ لگا۔ فرمایا شہید دا درجہ کنواں ہے، یہ بھی قرآن پڑھو گے پتہ لگ جائے گا۔ یا اللہ کنواں سپارہ؟ فرمایا پنجواں سپارہ پڑھو۔ پروردگار عالم نے ارشاد فرمایا فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ من النبيين والصديقين والشهداء۔ فرمایا قرآن پاک کے اندر پروردگار عالم نے فرمایا پہلا درجہ نبیاں دا، دوسرا پہلا درجہ نبیاں دا، دوسرا درجہ صدیقاں دا، تیسرا درجہ شہیداں دا۔ ہن شہید دے متعلق اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بل احیاء عند ربهم یرزقون۔ فرمایا جڑا میری راہ دے وچ ماریا جاوے، توجہ، جڑا میری راہ دے اندر ماریا جاوے، فرمایا جڑا میری راہ دے اندر قتل ہو جاوے، فرمایا جڑا میری راہ دے اندر قتل ہو جاوے انہوں مردہ نہیں کہنا بلکہ وہ زندہ ہے، بلکہ وہ زندہ ہے۔ بل احیاء عند ربهم یرزقون۔ فرمایا انہوں اپنے رب دے کولو رزق بھی دیتا جاندا ہے، انہوں اپنے رب دے کولو رزق بھی پہنچدا ہے۔ اور سورہ بقرہ دے اندر دوسرے سپارے دے اندر اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔ یا اللہ میں کیویں منا، حضرات عزیز وقار بڑی توجہ، یا اللہ میں کیویں منا او دا اعلان بھی مسجد دے اندر ہویا ہے۔ یا اللہ پاک میں کیویں منا انہوں دفن کرنے واسطے رشتہ دار بھی آ گئے نے۔ یا اللہ میں کیویں منا او دا مسجد دے اندر جنازے دا بھی اعلان ہویا ہے۔ یا اللہ میں کیویں منا زندہ ہے اساں جنازہ آپ پڑھیا ہے، میں کیویں منا زندہ ہے قبر اندر آپ اتاریا ہے، میں کیویں منا او بندہ زندہ ہے۔ یا اللہ مٹی اپنے ہتھاں نال پائیے، میں کیویں منا او زندہ ہے۔ یا اللہ سلیپاں اُتے آپ رکھیاں نے، یا اللہ دے واسطے بخشش دی دعا کیتی ہے، کیویں من جائیے زندہ ہے۔ فرمایا بل احیاء ولکن لا تشعرون۔ فرمایا بے شک سارے کم کیتے نے، اعلان کیتا تاں بھی زندہ ہے، جنازہ پڑھیا تاں بھی زندہ ہے، قبر جلٹایا تاں بھی زندہ ہے، مٹی پائی فرمایا تاں بھی زندہ ہے۔ یا اللہ پھر مینوں گل سمجھ کیوں نہیں آندی؟ فرمایا بل احیاء ولکن لا تشعرون۔ کہ سمجھ جا سکتی ہے؟ فرمایا تیرے وچ شعور ہی کوئی نہیں، تیرے وچ شعور ہی کوئی نہیں، تو اس گل نو سمجھ نہیں سکتا کیونکہ تیرے اندر شعور ہی کوئی نہیں۔ حضرات عزیز وقار کوئی بندہ میری محفل دے اندر آوے اور میری محفل دے اندر آ کے تے میرا بیان سنے، پھر اس بندے نو عقیدہ نہ ملے، میں ایسی محفل کرن دا قائل نہیں۔ ایک تے میں محفل ہو کرنا جدے وچ اللہ دا قرآن ہوے، دوجا مدینے والے دا فرمان ہوے، تیسرا
اہل سنت و جماعت عقیدے دی ترجمانی ہووے حضرات جی وقار میں آپ احباب دی بڑی توجہ جانا ہن شہید کون ہے جدا قرآن ہے تیسرا درجہ ہے پہلا درجہ نبیاں دا ہے دوسرا درجہ صدیقاں دا ہے تیسرا درجہ شہیداں دا ہے شہید تیسرے نمبر تے وے اللہ فرماندا ہے تو دی زندگی نہیں سمجھ سکدا اے دی موت نہیں سمجھ سکدا فرمایا مردہ نہیں کہنا کیوں تیرے وچ شعور ہی کوئی نہیں تیرے وچ عقل ہی کوئی نہیں تو دی زندگی نو نہیں سمجھ سکدا حضرات جی وقار میں بڑی توجہ جانا وا جدا قرآن دے اندر تیجا درجہ ہے انہوں شہید آندے نے تیری تے سمجھ دے وچ شہید دی زندگی نہیں آندی جدی سمجھ دے اندر شہید دی زندگی نہیں آ سکتی انج کہہ لو اوے لوکو جڑا بندہ حسین نو نہیں سمجھ سکدا او دے نانے نو کیویں سمجھ سکدا جڑا حسین نو نہیں سمجھ سکدا جدی سمجھ دے اندر حسین دی زندگی نہیں ہوندی او دے نانے محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نو کیویں سمجھ سکدا جدی سمجھ دے اندر جدی سمجھ دے اندر امام علی مقام دی زندگی نہیں آ سکتی او دے نانے نو کیویں سمجھ سکدا او دے کملا انہاں کملیاں ہی مارنیاں نے نہیں ہوں ساڈے ورگے کوئی حسین نو نہیں مندا کوئی حسین دے نانے نو نہیں مندا کوئی حضور دے صحابہ نو نہیں مندا توجہ ہے گل ور کوئی حضور نو نہیں مندا کوئی حضور دی آل نو نہیں مندا جدو گل کرو تے آندے نے او کون ہے جڑا نہیں مندا میں کہ مویا میں انج من ہاں پھر جویں منن دا رب حکم دیتا انج من سان تے اج تک یہ نہیں سمجھ لگی کہ حضور نو کی مننا ہے کنا مننا ہے کتھوں تک مننا ہے ساڈیاں عمراں لنگ گئیاں نے وال چٹے ہو گئے نے لے اج میں تینوں ایک پتہ دی گل دساں توجہ نال میری گل نو سن کسے مولوی دے کول بہو او کہے گا نہیں اینا منو اور کسے کول گیا کہے گا نہیں اینا مان لو اور کسے کول گیا کہے گا اینا مان لو بندہ سر پھڑ کے بیٹھ جائے گا میں کنا مننا کیویں مننا کنج مننا کدوں مننا پریشان ہو گیا میرے کول میں تینوں دسنا حضور نو کیویں مننا ہے میرے کول پوچھ میں تینوں دسنا مسئلے سارے دی جڑ پڑ دینے ہاں پر بندے دا پتر بن کے اگر میری گل نو اپنے دل دے وچ جگہ دے کے اپنے دل دے وچ بٹھا لے اللہ دے فضل و کرم دے نال مرن تک اے بات تیرے کام آئے گی حضور نو کیویں مننا ہے کنا مننا ہے کسے مولوی تو نہ پوچھ اللہ کو لو پوچھ حضور نو انج من جویں منن دا رب حکم دیتا ہے تے رب نو ایویں من جویں کملی والے نے من کے وکھایا ہے انج من حضور نو انج من حضور نو جویں تینوں منن دا حکم رب نے دیتا ہے رب نے جویں تینوں حکم دیتا ہے ایویں حضور نو من ایویں حضور نو من تے جویں حضور نے رب نو منیا ہے ایویں رب نو من تینوں سمجھ آ جائے گی محبوب نے اللہ نے محبوب نو کیویں منیا اللہ نے محبوب نو کیویں منیا قرآن دا مطالعہ کر کے ویکھ موضوع اور پاسے ٹر جائے گا اللہ نے محبوب نو منن دا کیویں حکم دیتا ہے سورہ عباسہ قرآن پاک دے اندر ضمن بات آ گئی عرض کر دیا ایک انا سی حضرت عمر فاروق دے دور دے وچ او سورہ عباسہ نو پڑھدا سی تے وچ تنبیہ کیتی گئی میرے آقا علیہ الصلوۃ والسلام حضرت عمر دی بارگاہ چوں بلایا ادھر آ بھائی جی ساڈی مسجد دا امام ہے توجہ او سارے امام بھی سچے نہیں جے ہوندے نہیں سبحان اللہ کیتی تساں داڑھی جبے کبے تے نہ جائیں اے ویکھ تے دل دے اندر حسین دے نانے دی محبت ہے ہائے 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 تیری سبحان اللہ دا مسجد کے جا مسلم میں کسر کو نہیں چھڑنی تیرا مجمع کو نہیں بولدا پھرنا میرے تے گلا کری تو انہاں نو پہلے رجا کے بانا سی میرے سامنے میاں شاہ تو پچھلے سارے کو نہیں بول دے پے انہاں نو اے وے بھی اے
कारी पता नहीं चुप करके गूंगियां को तकरीर करके तुर जाना, इन्हें केड़ा साडा नाम लेना, मैं नाम पूछ के भी ले लेना भी तू सुभान अल्लाह क्यों नहीं आंदा। हाँ मेरा झाका लथा अल्लाह दे फजलो करम दे नाल, ते फिर मेरा माशाअल्लाह मेरा अपना घर है, मेरा अपना घर है, मेरा अपना महल्ला है। मैं तो कदी लामे जाके किसी को माफी नहीं दी। मैं परसों बाबा ये तो गल है, परसों दिन शहर तकरीर गए करन गए हैं, मेरे उस्ताद बैठे सन उत्ते, उस्तादा ने गोटे चुमे ने ते तकरीर शुरू की थी। भावें मैं अपने उस्तादा नहीं वेख्या तो मजमे नूं सी इन्हें केड़ा बोलना है। मैं क्या हुण तुसीं भी सुभान अल्लाह कहनी, हुण मैं उधरों मैनूं इजाजत मिल गई है तो हुण तुसां सुभान अल्लाह कहनी, उस्तादां वल्लों नहीं वेखना। एक बारी मैं उन्होंने आख्या कोई ना बोले, मैं क्या इंज कम करो मेहरबानी करो तुसीं नाल दे पिंडों गरमोड़ा विरका तो मैं तुसीं सुभान अल्लाह धारी फड़ लियो, मैं जांदा गड्डी च रख के जा लै जाऊंगा तो उन्होंने वापसी दे जावांगा। फिर बोले, मैं क्या भी ये मेरे उस्तादां दी जगह, मैं बिल्कुल इहदा हया करना बड़ा अदब एहतराम है, लेकिन सुभान अल्लाह तो बगैर मैनू तकरीर भुल जाती है। मैं क्या भी तरबियत इन्हां दी पाकां दा जिक्र होवे तो फिर सुभान अल्लाह तो कहनी चाहिए है ना। तो मैं जिहड़ी बात अर्ज कर रहा, हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु ने बुलाया, इधर आओ हाँ जी मौलाना साहब, सूरा आबासा पढ़ना कुरान दे विचों। उन्हें आख्या जी मैनू बड़ी चंगी लगदी, मैनू बड़ी चंगी लगदी। दाढ़ी भी उहदे मूँह ते आ सी, सिर दे उत्ते रुमाल भी चंगा रखदा सी, खानदानी ते इमाम भी है सी, ते मस्जिद सरकार मुसल्ले ते भी खलोंदा सी। हज़रत उमर ने आख्या ओए तेनू चंगी लगदी, चंगी लगनी चाहिए, कुरान दी सूरत है ठीक है पढ़ना, पर इनू क्यों तेनू चंगी लगदी, यही तेनू क्यों चंगी लगदी, ये क्यों पढ़ना, वजह की है? आंदा मैनू ये तां चंगी लगदी है, इहदे विच अल्लाह ने हुजूर नू झिड़किया, मैनू ये तां चंगी लगदी है कि इहदे विच अल्लाह पाक ने हुजूर नू झिड़किया, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नू अल्लाह पाक ने झिड़क पाई, इस तो मैनू ये चंगी लगदी। हज़रत उमर ने फरमाया तलवार फड़ो ना उरा, वो किसे खोती दिया बचिया, ओ लांतिया गाल मेरे लो पा लो, ये मैं कड्डी समझ आई गल दी। पर हज़रत उमर फारूक ने मिठा घट को नहीं सी पाया। अमीर अल मोमिनीन हज़रत सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु ने फरमाया, ओए बेईमाना तू कुरान के अंदर ये सूरत पढ़ी है, तू कुरान के अंदर ये नहीं पढ़िया कि मेरा रब बंदा व दुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दअक रब्बुक व मा क़ला। ए कुरान तू नहीं पढ़िया, अल्लाह फरमाता व तीन व ज़ैतून व तूर सीनीन, ए तो कुरान के अंदर नहीं पढ़िया। अल्लाह ने फरमाया वल्लैल, ए कुरान नहीं पढ़िया, अल्लाह फरमाता हामीन, ए कुरान नहीं पढ़िया, अल्लाह तबारक व तआला फरमांदा यासीन, ए कुरान तो नहीं पढ़िया, अल्लाह फरमांदा या अय्युहल मुज़्ज़म्मिल, ए कुरान जो नहीं पढ़िया, अल्लाह फरमांदा या अय्युहल मुदद्दिर, ए कुरान जो नहीं पढ़िया, अल्लाह फरमांदा या अय्युहल नबिय्यु इन्ना अर्सलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा। ए नहीं कुरान के अंदर फर पढ़िया, अल्लाह फरमांदा लक़द मन्नल्लाहु अलल मुमिनीना इज़ बअथ फ़ीहिम रसूला। एदा तर्जुमा इंज कर लो, आयतों से मिला तारा यते, आयतों से मिला तारा यते, फिर जो देखा वो नाते नबी बन गई। आयतों से मिला तारा यते, आयतों से मिला तारा
پھر جو دیکھا وہ نعت نبی بن گئی یا محمد محمد میں کہتا رہا یا محمد محمد میں کہتا رہا نور کے موتیوں کی لڑی بن گئی مننا تے انج منو جویں اللہ نے منن دا حکم دیتا ہے کسے مولوی دے پاس نہیں جانا حضرات محترم بات لمبی ہو جائے گی سنو قرآن پاک دے اندر اللہ تبارک و تعالی نے شہیداں دا ذکر کیتا میں ایک حدیث پیش کر کے پھر میں اپنی بات نو لے کے اگے چلدا کہ میں تینوں دسنا وا کہ حسین کون ہے ویسے تے شہید بڑے مانے نے قرآن دے اتے دے وچ میرے کو بڑیاں آیتاں پیاں نے لیکن وقت دے دامن وچ گنجائش نہیں میرے تے تیرے لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا حضور نے فرمایا شہید جیڑا ہے نا وہ انہوں 6 چیزاں ملدیاں نے جدوں شہید ہو جاندا نا انہوں 6 چیزاں ملدیاں نے ہن انہاں چیزاں دے اوتے ذرا غور کریں او کیڑیاں 6 چیزاں نے جڑیاں شہید نوں ملدیاں نے پھر میں تینوں دساں گا کہ حسین کون اے سن لیں کہ جیڑا اللہ دی راہ دے وچ جان دے اونوں کیڑیاں 6 چیزاں جڑیاں نے او ملدیاں نے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے تینوں عربی سننی ساڈے کولوں ہی لبے گی اللہ دے فضل و کرم دلی زبان اللہ کیتی ادھروں بھی لبدی جے ادھروں تانوں دکان تو عربی لب جائے گی لیکن ذاکراں دی زبان وچوں عربی نہیں لبے گی عربی تانوں اودے کولوں ہی لبے گی جیڑا زہرا دا نوکر ہوے گا جیڑا انہاں پیراں نوں منن والا ہوئے گا جیڑا سجدہ دیاں جُتیاں سیدھیاں کرن والا ہوئے گا عربی تانوں انہاں کولوں ہی لبے گی اونج تانوں دکان تو ہی لبے گی عربی انہاں کولوں عربی والی گل کت کوئی نہیں ہے وے نیٹ تے وی کڈ کے ویکھ لیا انہاں عربی او جڑی آپ بنائی ہے ساتھوں تے پڑھی نہیں جاندی جیڑی یہ پڑھ دے توجہ بھی حضرات نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا شہید 6 چیزاں پاندا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم او 6 چیزاں جڑیاں نے او کیڑیاں نے للشہید اللہ ست خصال نبی پاک علیہ السلام نے فرمایا شہید جیڑا وے او اللہ تعالیٰ دے کولو 6 چیزاں پاندا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا کا بھی امی اے سونا او 6 چیزاں کیڑیاں نے جڑیاں شہید ہون تو بعد اپنے رب کولو پاندا ہے میرے تے تیرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا یغفر لہ فی اول دفعۃ فرمایا شہید دا پہلا قطرہ خون دا زمین تے بعد وچوں ڈگدا ہے میرا رب دی بخشش پہلے فرما دیندا فرمایا دے گناہ معاف پہلے کر دیندا ہے دوجی چیز میرے تے تیرے لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ویرا مقعدہ من الجنہ فرمایا انہوں جنت دے وچ او دا ٹھکانہ دکھا دیتا جاندا ہے تیسری چیز شہید نو یہ ملدی ہے ویجار من عذاب القبر فرمایا شہید نو تیسری چیز جڑی ملدی ہے او اے وے کہ انہوں عذاب قبر دے اندر سکون کر دیتا جاندا ہے اور چوتھی چیز فرمایا ویامن الفزع الاکبر فرمایا اسے فزع اکبر دے نال معمون کر دیتا جاندا ہے فزع اکبر کیا جاندا ہے کہ جدو قیامت والے دن حضرت اسرافیل علیہ السلام جدو سور پھونکن گے کل کائنات بھی ہوش ہو جائے گی اللہ تبارک و تعالی نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا لا يحزنهم الفزع الاکبر وتتلقاهم الملائکۃ هذا يومكم الذي كنتم اللہ تبارک و تعالی شہید نو عطا فرمائے گا فرمایا وَيُودِعُ عَلَىٰ رَأْسِهِ تاج الوقار الياقوتة منها خير من الدنيا وما فيها ويزوج 72 زوجة من الحور العين
فرمایا شہید دے سر دے اتے اللہ عزت دا وقار اور ایسا تاج پہنائے گا جنوں بے بہا یاقوت اور دنیا دیاں تمام چیزاں دے اتوں بہتر ہوئے گا اور فرمایا او دا نکاح بڑیاں اکھاں والی حوراں دے نال کیتا جائے گا چھویں چیز جیڑی ہے شہید نو اللہ عطا فرمائے گا وہ چھویں چیز کیڑی ہے فرمایا وَيُشَفِّعُ فِي 70 من اقربائه فرمایا اپنے عزیزاں دے وچوں توجہ اپنے عزیزاں دے وچوں اپنے رشتہ داراں دے وچوں اپنے سنگیاں دے وچوں اپنے عزیزاں دے وچوں 70 بندے ایسے جنہاں تے جہنم واجب ہو چکیا ہوگا شہید انہاں نو اپنے نال جنت وچ لے جائے اچھا بھائی 6 چیزاں پتہ چلیا کیڑیاں نے کی کرے گا شہید پہلی چیز فرمایا کہ اللہ پاک کو جنت دا ٹھکانہ عطا فرما دے گا جنت دا نہ بول تو تیری مرضی میں تینوں کی کہنا میں تو پھر بولنا ہی ہے پہلا ٹھکانہ پہلی چیز اللہ کی عطا فرمائے گا کی عطا فرمائے گا ایک چیز دا موازنہ کریں گا حضرت حسین نال حدیث دے وچوں قرآن دے وچوں اللہ پاک نے نبی نے فرمایا 6 چیزاں اللہ شہید نو عطا فرمائے گا پر میں تینوں دسنا حسین کنو آندے نے حسین کیڑا شہید ہے کرم کے آشیانے کی کیا بات ہے کرم کے آشیانے کی کیا بات ہے کرم کے آشیانے کی کیا بات ہے آپ کے آستانے کی کیا بات حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پہلی چیز فرمایا خون دا قطرہ زمین تے بعد چو ڈگے جنت وچ اپنا محل پہلے ویکھ لے گا ہن سن حسین حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن امام الانبیاء تاجدار بدھا صلی اللہ تعالیٰ علیہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرمانے ارد گرد میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے صحابہ تشریف فرمانے صدیق اکبر بھی موجود عمر فاروق بھی موجود عثمان غنی بھی موجود مولا علی بھی موجود پھر میں کیوں نہ کہاں صدیق اکس حسین کمال محمد است ساڑی تقریر دے وچ تینوں 4 یاراں دی بھی محبت ملے گی 5 تن پاک دی بھی محبت ملے گی حضرات ذی وقار اہل بیت و طہار دی بھی محبت ملے گی صدیق اکس حسین کمال محمد است فاروق ذل جاہ جلال محمد است عثمان ضیا شمع جمال محمد است حیدر باغ خصال محمد است میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے صحابہ بیٹھے نے انج پیا لگدا اے جویں 14ویں رات دا چن ستاریاں دے وچ لگیا صحابہ نے عرض کی تھی اے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا کا بھی ومی سونیا ماں زاغل بسر دے کاجل والیا حضرات ذی وقار والنصر دے زمانے والیا
حامیم دے سونے سونے کنڈلا والیا میرے آقا علیہ الصلوۃ والسلام بیان فرما رہے نے حضور نے جدو بیان ختم کیتا صحابہ نے عرض کی یا رسول اللہ اجازت ہوے تے کہ گل پوچھ لئیے میرے آقا نے فرمایا اے میرے غلامو پوچھو کی پوچھنا ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سئل رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ایو اہل بیتک احب الیک فرمایا عرض کی سونا تواڈی اہل بیت وچوں ساریاں تو زیادہ تانوں سونا کون لگدا ہے کون ہے جڑا تانوں اہل بیت دے وچوں سب تو زیادہ چنگا لگدا ہے کون ہے جڑا اہل بیت دے وچوں سب تو زیادہ پیارا لگدا ہے میرے تے تیرے لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا قال الحسن والحسین قال الحسن والحسین فرمایا ساری اہل بیت دے وچوں حسن پیارا لگدا ہے حسین پیارا لگدا ہے حضرات ذی وقار حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نے دوسری گل کی تھی آپ فرماندے نے جس دن شہزادے میرے حضور دی بارگاہ وچ نہیں آندے میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم حضرت بلال نو بھیج دینے فرماندے نے جا حسن جا بلال حسن نو لے کے آ حسین نو لے کے آ آپ فرماندے نے جدو میں امام حسن نو لے کے آنا امام حسین نو لے کے آنا پھر حضور کی کر دینے اپنے سینے تے لٹکان دینے اپنے سینے تے لٹان دینے پھر آپ تے نال پیار کر دینے صحابہ کی فرماندے نے حضور دا پیار کرن دا طریقہ کی فرماندے نے فیشمہما ویدمہما حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نو آپ ویکھ دینے آپ آندے نے میں کی ویکھنا میرے آقا حسنین کریمین نو چم دے وی نے میرے نبی حسین نو سکھ دے وی دے بھی نے سنگ دے بھی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام کدی سینے دے اوتے لٹا لیندے نے ترمذی دے اندر حدیث پاک موجود ہے حضرات ذی وقار صحابہ نے عرض کیتی سونا سونا پیار کرن دا بڑا ہی عجیب انداز ہے اساں چمدا سارے لوکاں نو ویکھیا ہے اساں ویکھیا انہاں نے چمدے نے اپنے دوتریاں نو اے لجپالو آپ دا عجیب انداز ہے چمدے بھی ہو اے تے گل سمجھ جاندی ہے پر سونا سنگدے کیوں چمدے تے ہو اے تے گل سمجھ جاندی ہے سنگدے کیوں میرے تے تیرے لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس واسطے سکنا وا انہاں دوواں دے جسم دے وچوں جنت دی خوشبو ہوندی ہے حضور نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار مدینہ نے فرمایا الحسن والحسین ہما وریحان الید وریحان من الدنیا فرمایا حسن تے حسین اے دوویں میرے جنتی پھول نے فرمایا میں جدو انہاں نو سنگنا وا مینوں جنت دی خوشبو مینوں جنت دی نہیں بولیا تم گونگے بندے نو معافی جی دے منہ چ زبان ہے بندہ بولے جنت دی ہن شہید کون ہے شہید نو اللہ پاک جڑے 6 درجے عطا فرمائے گا انہاں دے وچوں پہلا درجہ یغفر لہ من اول دفعۃ پہلا قطرہ خون دا زمین دے بعد چو ڈگے گا اللہ جنت دے پہلے عطا فرما دے گا حضور نے فرمایا حسین کولو جنت دی خوشبو ہو وہ خون دا قطرہ زمین تے ڈگے گا اونوں فیر وجے گا او دی گردن تے چھری چلے گی اونوں خنجر وجے گا او اللہ دی راہ وچ شہید ہوئے گا تے نبی پاک نے فرمایا پہلے درجے نو پہنچے گا پہلا درجہ کی ہے یغفر لہ فی اول دفعۃ او دا زمین دے اوتے خون دا قطرہ بعد وچ ڈگے گا اللہ تبارک و تعالی او دے تمام گناہ پہلے معاف کر دے گا تے میرے تے تیرے لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرا حسن میرا حسین الحسن والحسین سیدا شباب اہل الجنہ فرمایا لوگو میرا حسن تے میرا حسین یہ کوئی عام نہیں جنتی نوجوانہ دے سردار خون دا قطرہ زمین تے اچھا شہید ہوئے گا پھر جا کے جنت ملے گی نہیں توجہ کی شہید ہوئے گا تو جنت ملے گی
نماز پڑھے گا تو جنت ملے گی، روزہ رکھے گا تو جنت ملے گی، حج کرے گا تو جنت ملے گی، صدقہ خیرات کرے گا تو جنت ملے گی۔ حسین جی نماز نہیں پڑھی، ہائے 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 میں پتہ نہیں کتنے پڑھ گیا۔ حسین پاک نے ہجے نماز نہیں بولیا، گونگے بندے نو معافی ہے، گونگے بندے نو معافی، جڑا کرما والی دے تھلے لگا انہوں بھی معافی۔ یہ دا مطلب ہے میں لگا تسی سارے ہی اتھے ہو، تسی اچھا بول دیو میرے تو۔ جیڑے بندے دے موبائل دے وچ کسے دی تھی بہن دا غلط نمبر نہیں ہے، او بندہ چپ رہے تے باقی آکو سبحان اللہ۔ او آندا وے کیونکہ بندے نو معافی تے جیڑا رن مرید ہے اونوں معافی، تے جیڑا دوجا بندہ بیٹھا او کہے سبحان اللہ۔ نہ مینوں بھی چور سوچ ہونی لبا، میں بھی آنا اے مجمع چ ایڈی سبحان اللہ اچھی کیوں ہوندی ہے؟ وہ جدوں آندا نا جیڑا کرما والی دے تھلے لگا وہ چپ رہے تے دوجا کہو سبحان اللہ، پھر سارے آندے نے سبحان اللہ۔ لے بھی جیڑے بندے کوارے نے اللہ انہاں دا بیاہ کرے تے جنہاں دا ہویا اللہ انہاں نو صبر تے بات سن دے پے ہو میری۔ فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، ابن ماجہ ترمذی شریف حدیث پاک۔ آگے چلو، حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے تے تیرے لاجپال آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا، حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے، یہ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی نے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جا حضرت حذیفہ ایک دن بیٹھے نے گھر نماز عصر دا وقت ہے تے ماں نوں آندے نے اگر اجازت دیویں تے میں حضور کولوں نہ ہوواں، میں حضور کولوں نہ حضور دی بارگاہ وچ ہوواں تے ماں نے آکھیا پترا جا لگا جا انج کم کر کہ پھر اوتھے حضور دی بارگاہ چ جانا ہے نا تے پھر اپنے واسطے بھی دعا کرائیں تے میرے واسطے بھی دعا کرائیں۔ائیں استغفر لی والا لمبی بات نہیں، آپ حضور دی بارگاہ دے وچ آئے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نماز عصر ادا کیتی، اس تو بعد حضرت حذیفہ فرماندے نے کہ میں نیڑے ہون لگا پر میرا ٹائم نہ بنیا، حضور صحابہ دے وچ گفتگو دے وچ مشغول ہو گئے، گل بات نہ ہو سکی، فرماندے نے نماز مغرب ادا کیتی، پھر نہ گل ہو سکی، میں کہا چل گل تے نہیں ہوندی پئی، ایک کام تے کر، حضور بیٹھے نے بس بہ کے حضور دے چہرے دی زیارت تے کر، حضور دے چہرے دی زیارت کیتی، عشاء دی نماز ہو گئی، وہ بھی پڑھی، حضور دے مگر سرکار نکلے مسجد نبوی چ تے اپنے گھر وال نوں، حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میں پھر سرکار دے پیچھے پیچھے ہو میں حضور دے پھر پیچھے پیچھے ہویا، چند قدم میں پیچھے چلیا، میرے قدماں دی آواز سن کے نا سرکار نے اپنا رخ نہیں پھیریا، اوتھے حضور نے فرمایا فقال من ھذا، میرے پیچھے کون ہے؟ حضرت حذیفہ فرماندے نے میں اجے بولیا نہیں، اجے صرف سرکار نے پوچھا میں جواب دیتا نہیں، میں زبان کھولی نہیں، دلاں دے بھید جانن والے نبی نے آپ ہی فرمایا حذیفہ تو کتے تو حذیفہ تے نہیں؟ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، قلت نعم، جی سونا میں حذیفہ ہی ہاں، میرے آقا نے فرمایا ما حاجتک، کی حاجت تھی؟ اذان ہو ما حاجتک، حضور نے فرمایا کی گل ہے؟ حضرت حذیفہ فرماتے نے میں پھر چپ، ہجے میں بولیا نہیں تو حضور علیہ الصلوۃ والسلام نے آپ ہی فرمایا غفر اللہ لکا، غفر اللہ لکا والی امی کا، فرمایا حذیفہ جا اللہ تینوں بھی معاف کرے تے تیری ماں دے حال تے بھی رحم کرے، اللہ تبارک و تعالی تیری بھی بخشش فرمائے تیری ماں دی بھی بخشش فرمائے۔ حضرات محترم یہ حدیث سیاستہ دے اندر موجود ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول حضرت حذیفہ بیٹھے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ تیری بھی بخشش تیری ماں دی بھی بخشش، یہ گل کر کے حضور نے فرمایا ھذا ملک لم ينزل الارض قط قبل هذه الليلہ، فرمایا حذیفہ ویکھدا پیا حضور کی؟ فرمایا فرشتہ میرے کول آیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونا فرشتہ کی آندا ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا نے میرے کو اجازت لئیے تے میری بارگاہ دے اندر حاضر ہویا ہے، حذیفہ اگے اج تو پہلے اے فرشتہ میرے کول نہیں آیا، اج ہی آیا ہے، حضور آندا کی ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا فرشتہ آ کے آندا اللہ فرماندا بھی انا فاطمہ تو سیدۃ نساء اہل الجنہ، محبوب تیری بیٹی فاطمہ جنتی عورتاں دی سردار ہے، وان الحسن والحسین سیدا شباب اہل الجنہ، تیرا حسن بھی جنتی نوجواناں دا سردار ہے، تیرا حسین بھی جنتی
حسن بھی جنتی نوجوانہ دا سردار ہے تے تیرا حسین بھی جنتی نوجوانہ دا سردار ہے حضرات محترم ایتھے جان دا نظرانہ دیتا گیا اس واسطے کہ جنت مل جائے حجی حسین نے حجی حسین پاک نے نماز بھی نہیں پڑھی حجی روزہ بھی نہیں رکھیا حجی حج بھی نہیں کیتا کہ میرے نبی نے پہلے فرما دیتا میرا حسن بھی جنتی نوجوانہ دا سردار ہے میرا حسین بھی جنتی نوجوانہ دا میرے آقا علیہ السلام دی زبان پاک دے بچوں نکلیا حضور علیہ السلام دی زبان دے بچوں نکلیا پھر کوئی شہید کسی نو اخبار شہیدان دی کسی نو ٹی وی شہیدان دی کسی نو آنڈی گوانڈی شہیدان دے نے پتہ نہیں وہ موت شہادت دی ہے بھی کہ نہیں لیکن حسین ایسا شہید ہے جنہوں مدینے دے مصطفیٰ نے آکھے اے میرا حسین اے شہید ہوئے گا انہوں شہید کیتا جائے گا زبان مصطفیٰ دے وچوں نکلیا تے پھر او حسین جدی پرورش امام الانبیاء نے کیتی ہوگی جنہ دی پرورش امام الانبیاء کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے کیتی ہوئے پھر او حسین جدی شان اللہ دا قرآن بولے اللہ دا قرآن بولے تے تو مرادیاں دے وچ سلیم دے کوٹھے تے بہ کے نہ بولے اللہ دا قرآن تے بولے تے تو نہ بولے کڈے افسوس دی گل ہے نہ سن پھر 15-20 آیتاں ہیٹ اتے شعر سننا جی نہیں صوفی نبیر دی سن لے شعر سن نہیں پڑھ لین کے کدی نہیں نے پڑھی پڑھ کے سماں گے اللہ تو حکم نہ ٹینشن نہ لے عظمت آل نبی پڑھنا عظمت آل نبی پڑھنا چلو پہلے 2-3 قرآن دی آیتاں سنو میں ہن گل کیتی تو اس تو بعد میں تھانوں بھی سنا دینا پروردگار عالم نے ارشاد فرمایا حضرت ذی وقار کون امام علی مقام حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ جس وقت امام علی مقام نو خط لکھے گئے کوفے والیاں دی طرفوں حضرات ذی وقار او خط جس ویلے امام علی مقام دی خدمت دے اندر پہنچے نے او خط پڑھے نے حضرات ذی وقار جس وقت مدینہ منورہ دا امیر آیا آگے کہنے لگا امام علی مقام حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ نو اے حسین میں قرض کرنا چاہنا وا تیرے بابے دے منن والا تیرے نانے دے منن والا لیکن ایک گل سمجھانا چاہنا وا عرض کرنا چاہنا وا یزید اس وقت اقتدار دے اندر ہے اے دیکھو نا قرآن دا فیصلہ حاکم نو مننا چاہیے حسین پاک نو خدمت کے اندر عرض کرتا ہے حسین پاک اے حسین بغاوت نہیں کرنی تسی بھی یزید دی ہاتھ بیعت کر لو کیونکہ قرآن دا فیصلہ ہے جس ویلے انی گل کی تھی علی دے پتر دیاں اکھاں آپ دیاں اکھاں غصے دے نال سرخ ہو گئیاں فرمایا او چلیا سانو قرآن دسنا ہے فرمایا میں بچپن وچ ساتے میں قرآن نو دیکھیا توجہ میں اما فاطمہ دی گودی دے وچ ساتے میں قرآن نو پڑھیا میں بابا علی مرتضیٰ دی گودی وچ ساتے قرآن نو پڑھیا فرمایا میں نانا مصطفیٰ دے کندیاں تے ساتے قرآن پڑھیا فرمایا میں مکے دے وچ قرآن آندا دیکھیا مدینے دے اندر قرآن آندا ویکھیا فرمایا میں اپنے گھر دے اندر قرآن آندا ویکھیا او جس قرآن دی تو بات کرنا ہے فرمایا حسین نے اپنی آنکھاں دے سامنے او قرآن نازل ہوندا ویکھیا میرے گھر دے اندر قرآن نازل ہویا حضرات ذی وقار تے پھر جنہ دے گھر دے اندر نازل ہوئے پھر انہاں دی شان قرآن دے وچ نہ ہوئے اے کیویں ہو سکدا ہے اللہ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اذا ناجیتم الرسول فقدموا بین یدی نجواکم صدقۃ ذلک خیر لکم واطہر کون حسین حضرات ذی وقار قرآن پاک دی آیت سنو فرمایا سلام علی الیاسین کون حسین حضرات ذی وقار کون حسین اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا وَمَن يَقْتَرِفْ حَسَنَةً أَزِدْ لَهُ فِيهَا حُسْنًا کون حسین حضرات ذی وقار جنہ دی پاکی اللہ تبارک و تعالی دا قرآن بیان کردا ہے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا وَأَطِیعُوا اللَّهَ وَأَطِیعُوا الرَّسُولَ وَأُولِي الْأَمْرِ مِنکُم کون حسین فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّکْرِ إِن کُنتُم لا تعلمون
کون حسین؟ حضرات عزیز وقار فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا۔ کون حسین؟ اللہ دا قرآن بولیا فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون۔ کون حسین؟ اللہ دا قرآن بولیا فرمایا افمن کان مؤمنا کمن کان فاسقا لا يستوون۔ پھر اللہ دا قرآن بولیا ان الذین آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا۔ اگے پھر اللہ دا قرآن بولیا فرمایا مرج البحرین یلتقیان۔ تاریخ دے ورکیاں دے وچوں حسین نو نہ لب، تاریخ دے ورکیاں دے وچوں تینو حسین نہیں لبنا، نہ تاریخ دے پیچھے ٹر کے گمراہ نہ ہو۔ اللہ دی عزت دی قسم ہے اگر حسین نو ویکھنا ہی قرآن چوں آ کے ویکھ، تینو قرآن دے وچوں حسین واضح نظر آوے گا۔ او تاریخ والے پاسے او ٹرے جنوں قرآن دی سمجھ نہیں۔ اللہ دا فضل ہے، اللہ تبارک و تعالی نے سانو قرآن عطا کیتا ہے، اسی قرآن نو بھی پڑھنے اسی حسین نو بھی قرآن پڑھ اللہ دا۔ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا میں تینوں کتھوں حسین ثابت کراں۔ یہ نہیں کہ کوئی بندہ کہے کہ قاری صاحب نے آیتاں پڑھیاں ترجمہ نہیں کیتا، ایک گل دا ترجمہ موجود ہے لیکن وقت ہویا تو ضرور پڑھاں گا، نہیں تو ہجے اگے پڑھیاں آیتاں نے جڑیاں پڑھن والیاں نے۔ اگے سن اللہ پاک نے کی فرمایا، فرمایا انما انت منذر لکل قوم ہاد۔ اگلے مقام جو پروردگار عالم نے ارشاد فرمایا فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ۔ مسلمان بھائیو ہن میں تانوں آخری آیت حضرات زیوکار آخری آیت کریمہ جبریل علیہ الصلوۃ والسلام فاما جبریل علیہ السلام عند رأسه ومیکال عند رجلیه وجبریل ینادی بخ بخ من مثلک یا ابن ابی طالب یباہی اللہ بک الملائکۃ ونزلت الآیہ۔ جبریل علیہ الصلوۃ والسلام سر دی طرف کھلوتے، میکائیل پیران دی طرف کھلوتے، جبریل نے باواز بلند اظہار خجنودگی کردیاں ہویاں آکھیا اے علی اے علی اے علی اے علی ابن ابی طالب اج تیرے جیسا کون ہے؟ اللہ تعالیٰ تیرے تے فخر کردا ہے، فرشتے تیرے سامنے اے آیت پڑھ دینے وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ۔ یہ کنیاں آیتاں میں پڑھیاں نے ساری دیاں ساریاں اہل بیت و طہار دی شان دے اندر اللہ تبارک و تعالی نے ان آیتاں دے اندر اہل بیت دا ذکر کیتا ہے۔ ان آیتاں دے اندر اللہ تبارک و تعالی نے میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دی اہل بیت و طہار دا ذکر کیتا ہے۔ نا چلیا اہل بیت دی شان اندر اے جڑیاں آیتاں میں پڑھیاں نے ان دے تو علاوہ 90 آیتاں میرے کول ہور موجود نے۔ 90 آیتاں میرے کول ہور موجود نے۔ 90 آیتاں میرے کول ہور موجود نے۔ ہائی ٹائم تے 10 پڑھ دیاں
ڈاکٹر صاحب توجہ ہے جی ذکر حسین ہوے تے پڑھن والے دے منہ تے قرآن نہ ہوے حسین دا نیزے دی نوک تے منہ دے وچ قرآن ہوے تے پڑھن والے دے منہ تے قرآن نہ ہوے میں اونوں حسین نہیں مندا او حسین نہیں ہو سکدا میرے تے نبی نے ہویا کیا لوگو عظمت پہلے آقا نے سفارش کی تھی میں شعر ضرور پڑھاں گا کوئی بھی زبان رکے نہ عظمت آل نبی بولنا بھول نہ جانا لوگو عظمت آل نبی بولنا جانا لوگو عظمت آل نبی بولنا جانا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما جدوں یہ آیا کریمہ نازل ہوئی امام الانبیاء تاجدار بطحا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی خدمت اندر عرض کی تھی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونا اللہ فرماتا ہے اس آیا کریمہ دے اندر درود پڑھو درود پڑھو درود پڑھو درود پڑھو درود پڑھو اسی درود والے ہیں اسی درود والے ہیں ہور برود والے نے اسی درود والے ہیں صحابہ نے پوچھا یا رسول اللہ درود کیویں پڑھنا ہے میرے تے تیرے لجوالا علیہ الصلوۃ والسلام نے فرمایا قد علمنا کیف نکلم علیک فکیف نصلی علیک فقال قولوا اللهم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فرمایا بے شک اللہ تبارک و تعالی نے سکھا دیتا ہے تسا انج کرنا ہے حضور کے میں فرمایا سلام پڑھنا ہے پھر آپ نے فرمایا کہ تسا انج درود پڑھنا ہے کہ درود ہووے تواڈے تے پھر انج کہنا ہے حضور اے اللہ نے درود بھیجا محمد تے اور آل محمد تے جیسا کہ انہیں درود بھیجا ابراہیم علیہ السلام تے اور انہاں دی آل دے اوتے بے شک وہ خوبیاں والا ہے اس دے نال حضور علیہ الصلوۃ والسلام نے اے بھی فرما دیتا فرمایا اوے میرے غلام میرے تے کٹیا ہویا درود نہ پڑھیا جے جدوں بھی درود پڑھنا ہے میرے تے پورا درود پڑھیا اٹا درود میرے تے نہیں پڑھنا میرے تے کٹیا ہویا درود نہیں پڑھنا میرے تے کٹیا ہویا درود نہیں پڑھنا مجمع وچوں کوئی بھی بندہ اٹھ کے گل کہہ سکدا ہے قاری صاحب کل اوتھے شعر بھی پڑھیا حدیثاں بھی پڑھیاں نا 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 او میں کوئی رجسٹر والا مولوی نہیں میں کتاباں والا مولوی ہاں مینوں اللہ دا فضل ہے اللہ نے حدیث دا علم بھی دیتا ہے مینوں اللہ دا فضل ہے اللہ نے قرآن دا بھی علم دیتا ہے میری زندگی ختم ہو سکتی ہے لیکن حضور دے آل دا ذکر ختم نہیں ہو سکتا کوئی بندہ مجمع میں جو کہے قاری صاحب شعر بھی ہو تے حدیثاں بھی ہونا نا کچھ نہ کچھ تے گلاں وچ نویاں ہون گیاں شعر پاویں ہووے کیونکہ شعر مینوں آوندے نہیں حدیث میں نویں پڑھاں گا حضرات جی وقار بڑی توجہ جانا بڑی توجہ جانا اگلی حدیث پاک سنو نا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ٹکیا درود ادھا درود نہیں پڑھنا جدوں پڑھنا پورا درود پڑھنا ہے سونیا درود کیے میرے نبی نے فرمایا لا تدلوا علی الصلاۃ تبرا وما الصلاۃ تبرا قال تقولون اللهم صل على محمد فتمسكون بل قالوا اللهم صل على محمد وعلى آل محمد فرمایا ٹکیا درود
سمجھے نہیں سمجھے جڑا سمجھا ہاتھ کھڑا کرے اے جویں ایسا پورا ہے درود ادا فرمایا نا ادھروں کام پورا تن کے رکھنا ہے چک کے رکھنا ہے لیکن درود دیوارہ بے ایمانی کر جانی ہے ڈنڈی مار جانی ہے میرے نبی نے فرمایا فرمانے مصطفیٰ میرے سامنے موجود ہے حضور نے فرمایا لا تدلوا علی الصلاة تبرا فقالوا وما الصلاة تبرا قال تقولون اللهم صل على محمد تمسكون بل قالوا اللهم صل على محمد وعلى آل محمد فرمایا حاضرین نے بیٹھے آئے نرد کی تھی سونیا او کٹیا ہوا درود کی ہے میرے نبی نے فرمایا صرف اینا کہنا اللہم صلی علی محمد اللہم صلی علی محمد اللہم صلی علی محمد فرمایا اے کٹیا ہویا درود اے کٹیا ہویا درود اے ادھا درود اے لجپالا مدینے دے آلاڑیا ذرا ہن اے دے دسو نا پورا درود کی ہے میرے نبی نے فرمایا پورا درود اے وے حضور نے فرمایا پورا درود اے وے حضور پورا درود کی ہے فرمایا پورا درود اللہم صلی علی محمد وعلی آل محمد پورا درود کیے پورا درود وے اللہم صلی علی محمد وعلی آل محمد میرے نبی نے فرمایا اے لوگو میرا کلمہ پڑھنے والے ہو میرے تے درود پڑھنے والے ہو میرے تے جی میں درود پڑھنا ہے او میں میری آل تے بھی درود پڑھنا ہے جی میں نماز تے میرے تے درود پڑھنا ہے میری آل تے بھی درود پڑھنا ہے جی میں نماز دے اندر میرے تے سلام پڑھنا ہے میری آل تے بھی سلام پڑھنا ہے میری آل تے بھی درود پڑھنا ہے میں اللہ دا نبی ہو کے دوانو اے ہوئی گالا نازمت بول نہ جانا لوگو عظمت آل نبی بول نہ جانا لوگو عظمت آل نبی بول نہ جنوں جنوں دا محبت نال مل کے پڑھ لو میں حکم مکان لگا میں کوئی بھی زبان خاموش نہ رہے ہن ویلا قبولیت دا سب دی حاضری ہو جائے عظمت آل نبی بول نہ جانا لوگو عظمت آل نبی بول نہ جانا لوگو اے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے غلاموں بڑے بڑے فتنے اٹھن گے ایڑے تانوں اہل بیت تو دور کرن گے لیکن یاد رکھنا میری اہل بیت تو دور نہ ہویا جے میرا جڑی اہل بیت تو میری اہل بیت تو دور ہو گیا وہ بندہ گمراہ ہو جائے گا جڑا میری اہل بیت تو دور ہو جاوے گا وہ بندہ گمراہ ہو جائے گا جڑا میری اہل بیت دے نال بغض رکھے گا قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر اس حالت دے وچ آئے گا او دے چہرے دے اوتے اللہ دی رحمت تو نا امیدی نظر آوے گی جڑا بندہ میری اہل بیت نال پیار کرے گا مرن تو پہلے رب جنت دی بشارت دے دے گا جدو مرے گا توبہ کر کے مرے گا جدو مرے گا شہادت دا درجہ لے کے جاوے گا اس واسطے میں اللہ دا نبی ہو کے تانوں اے ہوئی آکھاں گا عظمت بول نہ جانا لوگو عظمت آل نبی بول نہ جانا بولنا جانا بولنا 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 جانا عظمت آل نبی بولنا جانا اے لوگ کو دین واسطے حسین نے جان دیتی ہے پر تانوں سبق ہوئی بولنا جانا
الحسن والحسین سیدا شباب اہل الجنہ الحسن والحسین سیدا شباب اہل الجنہ توجہ حسین منی وانا من الحسین توجہ اللہ دے نبی نے فرمایا حسین منی وانا من الحسین فرمایا انفسنا وانفسکم لحم کا لحمی جسم کا جسمی حسین منی وانا من الحسین جنہاں نو انی محبت اینا پیار اینے لقب حضور عطا کرن پھر ساڈے واسطے حکم ہوئے بھولنا جانا بولنا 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 جانا عظمت نبی بول نہ جانا لوگو دیکھنا غیر کی بات تو میں نہ آنا آج لوگ آندے نے تسی حسین نو نہیں من دے تسی ناس بھی ہو تسی ذکر حسین نہیں کر دے میں نہ جھلیا نا اے ساڈے نال ظلم نہ کرنا اسی نافذیاں نہ اسی ناسبیاں نہ اسی رافضیاں نہ اسی خارجیاں اسی اہل سنت و جماعتاں ساڈا عقیدہ کسے دی بات نہیں میں کسے دی بات میں نہیں کردا اگر میرا عقیدہ پوچھنے تے میرے کولو پوچھ جا قرآن مسجد چوں پکڑ کے لے گیا میرے سر تے رکھ میرے کولو پوچھ میرا عقیدہ کیے اہل بیت نو میں کیویں مننا وا سیدہ دی نوکری کیویں کرنا چاہنا میں حسن و حسین دی کی عزت کرنا حسن و حسین دا کی مقام بیان کرنا کی شان بیان کرنا حضرات جی وقار آپ احباب دی بڑی توجہ چاہنا آخری جملہ اس تو بعد اجازت حضرات جی وقار ساڈا ایمان ہے اہل سنت و جماعت دا ساڈا عقیدہ ہے اہل سنت و جماعت دا لیکن یاد رکھنا ایک بات میں عرض کردا جاواں اس بات تو میں مکر نہیں سکتا نہ میں گل کر کے مکرندہ دیاں میں جس حسین دی بات کرنا میں سید حسین دی بات کرنا میں مور نبوت تے چڑھ کے کھیڈن والے حسین دی بات کرنا میں کربلا دے کاری دی بات کرنا میں کربلا دے کاری حسین دی بات کرنا وا میں کربلا دے وچ سجدہ کرن والے حسین دی بات کرنا وا میں کربلا دے وچ دلیری دے نال ڈٹ کے باطل دے مقابلے دے وچ کھڑے ہون والے حسین دی بات کرنا میں حضرات جی وقار حالت نماز دے وچ امام الانبیاء دے کندھیاں دے اوتے کھیلن والے حسین دی بات کردا میں اس حسین دی بات کردا جہدی زبان نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے منہ وچ رکھ کے جوسی ہوے میں اس حسین دی بات کرنا جن نے آپ حضور دی زبان اپنے منہ وچ رکھ کے جوسی ہوے میں حسن دے نکے ویر دی بات کرنا فاطمہ دے جگر گوشت دی بات کردا علی المرتضی دی بات کرنا میں اس گل نو منن واسطے تیار نہیں ڈنگے دی چوٹ دے اعلان کرنا وا میں ہائے ہائے حسین اس گل دے منن دا قائل نہیں میں حضرت حسین دا ترلا کرنا اس گل دے منن دا قائل نہیں حضرت حسین دا واہ ویلا کرنا میں اس گل دا قائل نہیں حضرت حسین نے کسے دے کولوں منگیا میں اس گل دا قائل نہیں میرا حسن میرا حسین مدینے اندر بھی سردار ہے مدینے اندر بھی سخی ہے میرا حسین مکے ہووے تے تاں بھی سخی تے سردار ہے میرا حسین کربلا وچ ہووے تاں بھی سخی تے سردار ہے تو کس جگیر دی گل کرنا ہے میرا حسین جنت دا مالک ہے وہ کوئی سخی پیسے ونڈدا ہے کوئی سخی کپڑے ونڈدا ہے کوئی سخی دستار ونڈدا ہے کوئی سخی مکان ونڈدا ہے کوئی سخی کھانا ونڈدا ہے کوئی سخی روپیہ ونڈدا ہے کوئی سخی سواریاں ونڈدا ہے کوئی سخی رزق ونڈدا ہے اے او سخی ہے جس گل نو دنیا ترسدی ہے میرے حسین نے کربلا وچ جنت ونڈی میرے حسین کربلا وچ جنت ونڈی ہے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ جڑا جنتی نوجواناں دا سردار ہوے جنے کربلا دے ٹبے تے جنت ونڈی ہوے میں اس حسین نو مننا وا میں اے نہیں کہندا میرا حسین کربلا وچ ڈر کے آیا ہے نا میں اس حسین نو مننا وا جڑا کربلا وچ سینہ تان کے آیا
میں جڑی گل کیتی میں اس گل دا ذمہ دار حدیث وچوں پیش کر حدیث وچوں پیش کرنا وا کہندے نے لوکی جی ساڈا پوترا وے ادا بابا بڑا وڈا پہلوان سی جی میرا دوترا ہے ادا نانا بڑا وڈا پہلوان سی او تو حسین نو کی سمجھنا ہے جدا بابا حیدر کرار جدا ابا حیدر کرار ہووے شہنشاہ ولایت ہووے جدا ابا ولیاں دا سردار ہووے نانا امام الانبیاء ابا ولیاں دا سردار ہووے نانا نبیاں دا امام ہووے پھر تو کہویں حسین کمزور سی او تیرے منن وچ فرق آ سکدا ہے میرے حسین دی شان وچ فرق نہیں حدیث سن تے اپنے سینے دے وچ ٹھنڈ پا طبرانی شریف دے اندر حدیث پاک موجود مجمع الزوات دے اندر حدیث پاک موجود السوائق المحرقہ دے اندر حدیث پاک موجود کنز الایمان دے اندر حدیث پاک موجود کنز الامال دے اندر حدیث پاک موجود تہذیب التہذیب دے اندر حدیث پاک موجود اسد الغابہ دے اندر حدیث پاک موجود مرج البحرین حدیث پاک موجود آل رسول اندر حدیث پاک موجود برکات رسول برکات آل رسول اندر حدیث پاک موجود ہن گل لمبی ہو جاوے گی اگر تینوں شک ہووے پوچھ لویں میں صفحہ نمبر بھی دساں گا او میں جلد نمبر بھی دساں گا اگر پھر شک ہووے میں بخا بھی دیاں گا کھا بھی دیاں گا لیکن گل لمبی ہو جائے گی حضرات کون حسین اسی کیڑے حسین دی گل پہ کرنے ہیں سنو حضرات جی وقار میرے آقا حسین دی جرت کی ہے تے بہادری کی ہے تے جرت لبی کتھوں بہادری لبی کتھوں ملی کتھوں بہادری ملی کتھوں حضرت ام ایمن ایک حضرت زینب دو حضرت ابو رافع اے تین میرے آقا دے غلام نے جدو حضور دی وصال جدو حضور دی وفات دا وقت قریب آیا اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول نے جدو حضور دے وصال دا وقت قریب آیا سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ جڑیاں نے اپنے دوویں شہزادے امام حسن امام حسین نو لے کے اپنے نال حضور دی بارگاہ وچ آئیاں نے عرض کی یا رسول اللہ دے حبیب نے دوویں شہزادیاں نو ویکھیا سینے نال لایا سر چومیا منہ چومیا متھا چومیا فرمایا بیٹی تینوں پتہ ہے میرے وصال دا وقت قریب ہے اس وقت انہاں شہزادیاں نو کیوں لے کے آئی ہیں سیدہ نے عرض کی تھی بابا اے میرے بیٹے نہیں اے میرے بیٹے نہیں جملے تو کہو اے میرے بیٹے نہیں توجہ اے میرے بیٹے نہیں پھر جملے تو غور کر فرمایا بیٹی تو جاننی میرے وصال دا وقت قریب حسن نو بھی لے آئیں گے حسین نو بھی لے آئیں گے کیوں سیدہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا اے میرے بیٹے نہیں حضور نے فرمایا پھر عرض کی تھی سونا تیرے بیٹے نہیں میرے نہیں اے تیرے بیٹے نے اے تواڈے بیٹے نے اے تواڈے بیٹے نے فرمایا اے تواڈے بیٹے نے ابو جان انہاں نو وراثت دے وچوں کچھ تبرک عطا فرما دیو پیواں دا کم ہوندا پتراں نو وراثت دینی بابا حسن تیرا پتر ہے حسین تہاڈا پتر ہے انہاں نو وراثت دے وچوں حق عطا فرماؤ انہاں نو وراثت دے وچوں کچھ تبرک عطا فرما دیو میرے آقا نے فرمایا فقال اے نہیں میرے حضور نے فرمایا توجہ اے نہیں میرے آقا نے کہا فلانا قلعہ حسن دینا فلانی پیالی حسین دینا فلانے 5 مرلے اے جناب حسن دینا اے سیدہ فلانا قلعہ تیرے نا حدیث دے الفاظ موجود نے میرے نبی نے فرمایا فقال اما الحسن فله حیبتی و دادی فرمایا جاتی ہے میں تیرے حسن اپنی حیبت بھی دیتی ہے اپنی سرداری بھی دیتی ہے حیبت بھی دیتی ہے اپنی سرداری بھی دیتی ہے جا بیٹی میں تیرے حسن نو اپنی حیبت دیتی اپنی سرداری دیتی تے سیدہ خاتون جنت نے عرض کی تھی حضور اس چھوٹے نو حسین دا کی کرنا جے میرے نبی نے فرمایا وَأَمَّا الْحَسَنُ وَأَمَّا الْحُسَيْنُ فَلَهُ جُرَّتِي وَجُودِي فرمایا میں اپنے بیٹے حسین نو اپنی جرت دیتی ہے اپنی سخاوت دیتی
اپنی جرت دیتی ہے تے اپنی او بولنا اپنی جرت تے اپنی سخاوت دیتی ہے حسین کربلا دے وچ ایویں نہیں آیا حسین دے کول جرت محمدی ہے حسین دے کول رسول اللہ دی سخاوت ایویں تے نہیں نا کربلا دے ٹبے تے حسین نے جنت بنی صلی اللہ تعالی علیہ وسلم دی جرت بھی ہے بہادری بھی ہے اور سخاوت بھی ہے وہ تیری گل تیرے پوترے وچ آ سکتی ہے تیری بات تیرے دوترے وچ آ سکتی ہے حسین امام الانبیاء دا بیٹا ہے تو کی سمجھدا ڈر کے پہلی گل اے گل نو ذہن نشین کر لو حسین آئے نہیں حسین بلائے گئے حسین بلائے گئے نے آئے نہیں بلائے گئے نے ابتدا جنگ دی میرے آقا حسین نے نہیں کی تھی جنگ دی ابتدا بھی ادھروں ہوئی ہے حسین نے صبر کر کے بخایا کیتا عمل کیتا مدینہ چھڑیا تے صبر کیتا مکہ چھڑیا تے صبر کیتا نانے دا روزہ چھڑنا کوئی معمولی دی گل تے نہیں جتے حسین جوان ہویا نانے دا روزہ چھڑیا حسین نے صبر کیتا مکہ چھڑیا حج دے ایام نے جڑے امام علی مقام نے چھوڑے صبر کیتا کربلا دے وچ آئے تے صبر کیتا 10 محرم آئی تے امام نے صبر کیتا سر سجدے وچ دتا تے امام نے صبر کیتا اور حضرات ذی وقار پکا سچا حسینی وہ ہے جڑا آقا حسین دے نقش قدم تے چلے آقا حسین دے نقش قدم تے چلے کربلا سننا اور چیز ہے کربلا دے اتے عمل کرنا اور چیز کربلا میں ذمہ داری نال بات عرض کردا کربلا کالے کپڑے پان دا نا نہیں کربلا ماتم کرن دا نا نہیں میں ذمہ داری دے نال بات عرض میں ڈکدا نہیں پیا کسے نوں میں جڑی تینوں بات عرض کرنا چاہنا کربلا لنگر ونڈن دا نا نہیں کربلا محفلاں کروان دا نا نہیں کربلا صبر دا نام ہے کربلا حسین دے سجدے دا نام ہے کربلا صبر دا نام کربلا حسین دے سجدے دا نام کربلا نانے دے دین نو روشن کرن دا نام حسینی وہ ہے جڑا اپنا تعین کرے میں پہلے بھی عرض کر چکے ہیں کہ پیویں شراب تے بنے حسینی علی اکبر نو تیر مارن والے نے شراب پیتی امام علی اصغر دے گلے تے تیر مارن والے نے شراب پیتی تو 10 دن 8 دن ایک دن امام علی مقام دا ذکر کر کے تے پھر پیویں شراب سارا غصہ نہ کریو میری گل دا سارا سال اسی او لوگ جڑے یزید نو پروموٹ کرنے ہیں تینوں اج تک یہ نہیں پتہ لگا کہ حسین پاک کربلا وچ آئے کیوں کی دشمنی سی یزید دے نال صرف او حضور دے دین دیاں تجیاں اڑا رہا میرے آقا حسین نے فرمایا تینوں نہیں پتہ حسین ہے نہیں ہو سکدا کہ تو ممبر تے چڑھ کے شراب پیویں تے حسین ابن علی موجود ہوے تے چپ ہوے نا نہیں ہو سکدا تو نماز چھڈے تے حسین ابن علی تینوں ڈکے بھی نہ تیرے ہتھاں دے وچ ہاتھ دے دے تو کتیاں دیاں لڑائیاں کرے تو جانوراں دیاں لڑائیاں کرے تو کنجریاں نے چاویں تو لوط علیہ السلام دی قوم والا کام کرے تو منڈے بازی کرے تو زنا کرے تے حسین تیرے ہتھاں دے وچ ہاتھ دے دے نا فرمایا سر تن تو جدا تے ہو سکدا ہے لیکن حسین ابن علی بیعت نہیں دے سکدا جس گل پیچھے سید نے اپنا کنبہ گوا دیتا اس گل نو تو منن واسطے تیار ہی نہیں جیڑا اج زنا کرے وہ اپنے آپ نو حسین نہیں کہہ سکدا کیونکہ بندے نو معافی دوجا بولے جیڑا بندہ زانی ہو اپنے آپ نو حسین نہیں کہہ سکدا جیڑا بندہ شرابی اپنے آپ حسین نہیں کہہ سکدا کسی دا حق کھان والا اپنے آپ نو حسین نہیں کہہ سکدا نماز نہ پڑھن والا اپنے آپ نو حسین نہیں کہہ سکدا کسی دی دھی بہن دے اوتے گندی نظر پانے والا اپنے آپ نو حسین نہیں کہہ سکدا اوے سارے معاملات چڑھ تو پٹن واسطے سید مدینہ چھڈ کے کربلا وچ آیا سب کچھ قربان کر دیتا علی اصغر دے دیتا علی اکبر دے دیتا انہوں محمد دے دیتے عباس علمدار دے دیتے لیکن سید نے نانے دے دین دا مذاق نہیں بنن دیتا اج بھی پکا حسینی وہ ہے جڑا حضور دے دین نال پیار کرے حسینی وہ ہے جڑا حسین دی سنت نو زندہ کرے حسین دی سنت کی ہے حسین نے کربلا دے وچ نہ نماز چھڈی ہے نہ قرآن چھڈیا ہے حسینی ہوے جڑا اج بھی نہ نماز چھڈے گا نہ قرآن چھڈے گا نہ قرآن چھڈے گا
وہ ہے پکا حسینی اللہ پاک میری تہاڈی حاضری قبول و منظور فرمائے ہما توفیق